مومن جھوٹ بولدا ہی نہیں. انہیں کہا جی میں قسم چک کے کہنا بھلا میں گل کر سکنا. مکر گیا. ادھرو اے مکریا ادھرو حضور نے حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ ڈانٹیا. قبیلے دے سردار دے اتے تو بہتان لا دیتے تینوں یہ گل نہیں سی کرنی چاہی دی. حضرت زید سیڈ تے ہو گئے تے کال ملا لئی کہ دے نال. اوہ بولو یار چلو آج بھگتو پھر نہ سدیا جے کہ دے نال اتھے بڑیاں کالاں ملائیاں جاندیاں نے. انتہائی قابل صد احترام معزز محترم حضرات علماء کرام، قابل صد احترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، واجب التکریم محترمہ مکرمہ باحیا با پردہ اسلامی ماؤ بہنوں، برادر عزیز حضرت مولانا عبدالستار صاحب دامت برکاتہ العالیہ، شفیق مکرم حضرت مولانا محمد عامر سہیل صاحب دامت برکاتہ العالیہ، انہاں دی اور انہاں دے رفقا دی پیار بری پرخلوص دعوت تے دین دی نسبت نال پہلی مرتبہ تواڈے اس علاقے دے اندر حاضری دا موقع نصیب ہویا. دعا فرماؤ اللہ میری تواڈی حاضری قبول فرمائے، میرے اور تواڈے واسطے ذریعہ نجات بنائے. دین نال محبت اور دین دے شوق دا اتھوں اندازہ لگا لو تسی. اگر دنیا داری دی کو محفل ہوندی تے لوگاں 2-2 گھنٹے پہلے اگلی صفحے جا کے بیٹھنے ویسے کہ شاید پیچھے رہ نہ جائے، لیکن دینی محفل ہے تے دین واسطے سارے حضرات تقریباً 600 گھر دے قریب جو تواڈے اس علاقے جو لوگ نے سارے مسیتے نہیں آئے تے جڑے تسی بھی آئے ہو لہذا میرا خیال ہے کچھ باہروں آئے ہو، تھوڑے اس پنڈ دے لوگ ہونے نے، یاد دو بات کر لو. ایتھوں اندازہ لاؤ کہ اسی اپنیاں نسلانو دین تو کتنا دور جاندہ دیکھ رہے ہیں. سین میں آباد، کلب آباد، بازار آباد، لیکن مساجد دی صورتحال توڑے سامنے. اکثریت جمعہ نہیں پڑھ دی، اگر جڑے پڑھ دے بھی ہیں تو اس لئے مسیطے بڑھ دے نے جو دوسری اذان آ جاندی ہے تاکہ کوئی مولوی دی دین دی گل ساڑے کھاتے چ نہ پہ جائے. یاد رکھو دوستو، جڑا بندہ جڑی شے دی قدر نہ کرے اللہ وہ چیز جلدی جلدی بندیاں کل واپس لے لے. جس نعمت دی بندہ ناشکری کرے وہ نعمت اللہ کھو لیندے. ایک بندے نے کسی بزرگ نال مشورہ کیتا کہ حضرت جی میرے کل رزق بڑا اتنا زیادہ ہے کہ سنبھالیا نہیں جاندہ، کوئی طریقہ دسو میرے رزق نو بریک لگ جائے مال نو تاکہ میں سنبھال سکا. پرانا زمانہ سے انہوں نے کہا جی تو اونٹ تے بیٹھ کے چنے کھایا کر. تھوڑے دن بعد آیا تو اسا کہ حضرت وہ تے پہلے نالوی کم ود گیا.
انہاں کہا جی تو کردہ کی سی؟ انہاں کہا جی میں اونٹ تے بیٹھ کے چنے کھاندہ سا، جڑا دانا گر جاندہ سی میں اونٹ روک کے تھلے اتر کے دانا صاف کر کے چاہ کے کھا جاندہ سی۔ تو فرمایا ودھنا ہی آئی، میں اس بات کیا سی بے تو اونٹ دے بیٹھ کے چنے کھائیں گا، دانے تھلے گرن گے، رزق دی بے قدری ہوئے گی تے بریک لگ جائے گی، تو جو رزق دی قدر کیتی ہے تے رزق بڑھتا جا رہے۔ پوچھو پرانے بابے آنو پہلے ہیک کماندہ آئی تے سارے کھاندے آن، ان سارے کماندے تے پھر بھی بجلی دا بل پورا۔ اور پھر انہوں پوچھ لو تے سدھی گال کٹے گا مریم نواز انہوں یا شہباز شریف، پورے بریک ہی نہیں لاندہ، نکی جگہ تے بریک ہی نہیں لگ دی جٹ دی۔ حکمرانوں نو گالا نہ کٹو، آپ تبدیل ہو جاؤ۔ سانو کس بندے آکھیا ہے، سانو کیڑے ڈی سی آکھیا ہے، کیڑے ڈی پی او صاحب نے آکھیا ہے، کیڑے تھاندار آکھیا ہے دودھ پاڑی پاؤ۔ سانو کس آکھیا ہے بھی پانی جے دودھ پاؤ۔ ساریاں حرکتاں پٹھیاں ساڑیاں نے گالا حکمرانوں نو۔ تانو کس بندے روکیا مسجد جناؤ، کس بندے روکیا تانو حضور دی سنت تے عمل نہ کرو، یہ تے تیرے میرے اختیار وچے نا، تے جے پھر اسی اختیار دے باوجود بھی نبی دی سنت تے عمل نہ کریے تے حکومت نو گالا نہ کڈو، اپنے ضمیر نو پوچھو بھی غلطی کیڑی ہو گئی ہے خدا، کلمہ پڑھن تو بعد کلمے والی شخصیت تے عمل دی توفیق نہیں مل رہی۔ لمحہ فکریا توڑے میرے لئی ہون اس وقت ذرا تسی سبحان اللہ سناؤ تے میں ہون تانوں کوئی گل سناواں، تبلیغ جڑی میں کرنی سے تانوں کر لیں۔ اے نیانے ساڑھے متے مار دے ہو، انہاں سبحان اللہ آخنے نہیں ہوندی، انہاں سبحان اللہ مار نہیں ہوندی، جڑی گل آوے سبحان اللہ بنے تے بھاویں نہ بنے۔ کھان پین ویلے سیانے اگے تے نیانے پیچھے، جلسے وچ نیانے اگے تے سیانے پیچھے۔ تو میرے دوستوں اور بزرگوں، اللہ دا ساڑھے تے کتنا بڑا کرم ہے اور احسان ہے۔ ایک دفعہ دعوت دے ہو جب من جان تو ٹھیک ہے، نہ منن تا بھائی کو زبردستی تو نہیں نا۔ اگر یہ حضرات علماء حضرات نہیں تو سٹائی تے آ جان تو ذرا سٹائی دے رونق پڑ جائے گی، نہ آن تے بھی انہاں دی مرضی ہے، اگر آ جاؤ تو کوئی مسئلہ نہیں ویسے۔ شاہ جی آج اچھا شاہ جی صدقے جائیے۔ اللہ نے ساڑھے تے اپنا فضل اور کرم فرمایا کہ سانو صرف نبی نہیں ملیا، نبیاں دا نبی ملیا۔ اللہ جڑا اچھی سبحان اللہ کے آج رات خواب وچ حضور دا دیدار ہو جائے، صرف نبی نہیں ملیا، انبیاء دا سردار ملیا ہے۔ سانو کملی والا ملیا، نبی ساڑھا کملی والا ہے، سب تو نرالا ہے، سب تو آلہ ہے، جس تو بعد قیامت تک نبوت دے خزانے نو تالا ہے۔ تو جڑا میرے نبی تو بعد کسی اور نبی نو مننے ہو دا منہ کالا۔ دین آخری، نبی آخری، کتاب آخری، امت آخری۔ عمر تھوڑی ہے لیکن عمل تے اجر بڑا ہے۔ آئے حضور آخر تنے جنت حضور سب تو پہلے جان گے، یہ امت آئی آخر تے جنت سب تو پہلے جائے گی۔ اور ساڑھے نبی نو اللہ نے جڑا مرتبہ دیتا ہے، بلندی دیتی ہے،
ویسے حضرت آدم تو لے کے عیسیٰ علیہ السلام تک سب دی شان بلند بالا ہے، سارے معصوم نے، سارے اعلیٰ نے، سارے اچھے نے، بے عیب نے، لا ریب نے، سارے حسن و جمال والے نے، کمال والے نے، کوئی شک نہیں کسی نبی دی شان رائی دے دانے دے برابر بھی بندہ بغض رکھے ایمان تو فارغ ہو جاندہ ہے سارے شان والے، پر جدو میرا محمد سارے شانہ والے آ جائے نا پھر کوئی حضور دے برابر بھی نہیں کھلوندہ، اگے بھی نہیں کھلوندہ، پچھے نہیں تلیندے۔ یہ میرے نبی دا مقام اور مرتبہ ہے۔ اور پھر میرے محبوب علیہ السلام دی پاکیزگی دیکھو کہ کاروے جو بے کے اگر بیوی دے سامنے بندہ کسی اور عورت دی تعریف کرے تو سمجھ تو گئے ہو سو ڈوئی تے چمچہ ساگ آلا تو اس آخنا اسے ماں کو لکھا جے دیاں تعریفہ کردہ بیٹھا۔ اور اگر کوئی خاتون اپنے خامد دی موجودگی کسی غیر مرد دی تعریف کرے یہ خامد برداشت نہیں کرتا، وہ صدقے جامع میں اپنے محمد دے حسن تو بیوی حضور دی تعریف کرے خامد سبحان اللہ کہندہ ہے، خامد تعریف کرے تے بیوی سبحان اللہ کہندی ہے۔ تھوڑا جا منہ بھی کھاؤ گی۔ اتنا میرے نبی دا پاکیزہ حسن و جمال جڑا ویکھیا ویکھدا رہ گیا۔ تیری اور میری ماں اور ہر حلالی دی ماں حضرت عائشہ جی دی ماں ہے وہ تو بولو نا یار ذرا، عائشہ کنہ دی ماں ہے؟ اچھی آنکھوں کنہ دی ماں ہے؟ ایمان والا بولے گا عائشہ کنہ دی ماں ہے؟ سیدہ طیبہ طاہرہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اے تیری اور میری اور ہر حلالی دی مائیں او دے سامنے کسی نے تذکرہ کیتا یوسف بڑا سونا سی، بڑا حسین سی، بڑا جمیل سی۔ امی جی نے سن کے فرمایا مندیاں میں یوسف دے حسن یہ دا حسن قرآن بیان کرے وہ دے حسن دے کیا کہنے یہ دے حسن یہ دے کسے نو قرآن آکے نحنو نقصو احسن القصص اتنا سونا یوسف۔ لیکن امی جی نے کیا جنہ یوسف نو دیکھیا نا انہوں نے انگلیاں کٹائیاں پر ایمان نہیں لے آندہ، تو جنہوں نے میرے مصطفیٰ دا حسن دیکھیا ہے اللہ جرہ اچھی بولے پر خواب جو حسن نظر آ جائے نا، جنہوں نے میرے سونے دا حسن دیکھے ہیں انہوں نے صرف انگلہ نہیں کٹائیاں کلمہ پڑھ دے گئے نے تے گردنہ کٹان دے گئے۔ میرے نبی دا حسن اتنا بلند ہے اور صرف آقا دا حسن بلند نہیں حضور دے نال جڑی چیز دی نسبت ہو گئی اللہ انہوں بھی بلند کر دیتا۔ حضرت کا جانا بتاتا ہے کہ حضرت مولانا شاہد عمران عارفی صاحب تشریف لا چکے ہیں، یہ ان کو وصول کرنے کے لیے جا رہے ہیں۔ انہوں وقت تُسے سارے انہوں دے استقبال لے چلے جاؤ، میرا پتر تے میں کل لئی سٹھائی تے بچ جائیے، مہربانی کرنا جنہیں بھی آنا ایک ہی آئے۔ ذکر خیر البشر میں رہتا ہوں، خوشبوؤں کے نگر میں رہتا ہوں، اس کی احمد کا ارتقا دیکھو میں ہمیشہ خدا کی نظر میں رہتا ہوں۔ دیوبندی حضور دا ذکر کر دے تھک دے نہیں، بریلوی حضور دا ذکر کر دے تھک دے نہیں، وہابی حیاتی مماتی سماتی جماعتی نقشبندی سور وردی قادری چشتی حنفی شافی مالکی حملی سارے حضور دا ذکر کر دے تھک دے نہیں۔ اللہ فرماندہ ہے صرف تسی یہ ذکر نہیں کر رہے ورفعنا لک ذکرک میں محمد دے ذکر نو دے واسطے بلند کر چھڑے ہے۔ کوئی میرے نبی دا ذکر کرے یا نہ کرے میرے نبی دا ذکر بلند ہو چکی ہے کیتا اللہ نے۔ تو یاد رکھو جنہوں اللہ اچھا کرے
انہوں کوئی نیواں جنہوں اللہ بلند کرے سوال ہی پیدا نہیں ہوتا کہ او دا ذکر کوئی پست کر سکے مٹا سکے مٹان والے مٹ گئے مکان والے مک گئے میرے مصطفیٰ دا ذکر کل بھی سی آج بھی ہے اور قیامت دی صبح تک بولو نہ ذرا روے گا بندے بڑے بڑے وقار لے آئے بڑی دھوم پائے گئی لیکن چند سالوں دے بعد بندہ بھی گیا وقار بھی گیا ذکر بھی ختم ہو گیا لیکن میرے مصطفیٰ دا ذکر بس ذکر او دا مقدہ ہے جدا بندے ذکر کرن او دا ذکر نہیں مقدہ جدا ذکر خدا بلند کرے آؤ ذرا تصورات دی دنیا دے اندر رب دے قرآن دا دروازہ کھٹکائیے ذرا قرآن لو کھولیے کہ میرے مصطفیٰ دا ذکر کتھے کتھے موجود ہے اللہ فرماندے نے میرے نبی دا جسم بھی بلند ہے میرے آقا دا مشن بھی بلند ہے میرے آقا دے چہرے دا ذکر پڑھنے تے والضحیٰ پڑھیا کر میرے آقا دیاں زلفاں دا ذکر پڑھنے تے واللیل پڑھیا کر میرے آقا دیاں اکھیاں دا ذکر ویکھنے تے ماذا البصر پڑھیا کر میرے آقا دے سینے دا ذکر ویکھنے تے علم نشرہ پڑھیا کر میرے آقا دے تاج دا ذکر دیکھنے تے ولیکن رسول اللہ و خاتم النبی میرے آقا دے القاب دا ذکر دیکھنے یا ایوہ النبیو انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا میرے آقا دی چادر دا ذکر تکھنے یا ایوہ المزمل پڑھ لے میرے آقا دے کمبل دا ذکر تکھنے یا ایوہ المدثر پڑھ لے میرے آقا دی دستار تے پگ دا ذکر پڑھنے یاسین دی تلاوت کر لے میرے محبوب دی امت دا ذکر پڑھنے کنتم خیر امت اخرجت للناس دی تلاوت کر لے میرے آقا دے مکے دا ذکر دیکھنے ان اول بیت وضع للناس للذی ببکت مبارکا میرے محبوب دی غار دا ذکر پڑھنے اللہ دا قرآن کھول لے الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار میرے محبوب علیہ السلام دے اخلاق دا ذکر پڑھنے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے آقا دی ازواج دا ذکر دیکھنے یا ایوہ النبی قل ازواجکا میرے آقا دیاں تیاں دا ذکر دیکھنے وبناتکا میرے محبوب علیہ السلام دی عظمت دا ذکر دیکھنے وما ارسلناک الا رحمت للعالمین میرے آقا دی سیرت میرے آقا دی صورت میرے آقا دا کردار میرے آقا دا گفتار میرے آقا دی گفتار میرے آقا دی رفتار میرے مصطفیٰ دی خلوت میرے آقا دی جلوت میرے آقا دی صداقت میرے آقا دی عدالت میرے آقا دی سخاوت میرے آقا دی سجاعت میرے آقا دی دیانت میرے آقا دی شرافت میرے آقا دی لطافت میرے آقا دی عظمت حتیٰ کہ میرے محمد دے معراج دا ذکر دیکھنے سیر دا ذکر دیکھنے سبحان اللذی اسرا بعبدہ لیلا میرے
महबूब दी सीरत भी कुरान है, मेरे आका दी सूरत भी कुरान है, मेरे आका दा ज़ाहिर भी कुरान है, मेरे आका दा बातिन भी कुरान है। ये जो वजह है कुरान भी रहना है ते मुहम्मद दी अजमत ते शान भी रहनी है। ना कोई कुरान तब्दील कर सकता है ते ना मेरे मुहम्मद दी शान तब्दील कर सकता है। क्यों? कुरान दा वारिस भी अल्लाह है ते मुस्तफा दा वारिस भी अल्लाह है। कुरान दी हिफाजत भी अल्लाह ने लई हुई है ते मेरे मुस्तफा दी हिफाजत भी अल्लाह ने लई हुई है। इस वास्ते ना कुरान मिट सकता है ना मेरे मुहम्मद दी सूरत मिट सकती है। हर बंदा अपने ज़ौक़ ते अपने शौक ते अपनी अकीदत दे नाल हुजूर दा तज़किरा पिया करदा है। हर बंदे दी तमन्ना है अल्लाह केड़ा वेला आएगा मैं मदीने जावांगा। भाई सब दी तमन्ना है ना, अल्लाह कैसा वक्त आवे कि मैं जल्दी जल्दी मक्के जावां ते जल्दी जल्दी हर बंदा दुआ कर दे मक्के ते मदीने दी रब सैर करा दे वे। मैं सुने ते हर साल मौलवी आउंदे ने ते भाई इन लगदा जिवें कदी भी नहीं आए। अच्छा भी जेडे मक्के मदीने की सैर करना चाहते हो ना वो तो तुसी पढ़ो मेरे नाल, ते जेडे करके आए हो तो तुहानू हुण शौक नहीं है वो ना करो। ते जिन्हों है ना जरा पता लगे पूरे पिंड विच कि सारे मक्के ते मदीने बनाने वाले नहीं मदीने जान वाले बैठे ने। मक्के ते मदीने दी रब सैर माशाअल्लाह माशाअल्लाह जाला जरा उच्ची पड़े नु फालिज ना होवे कैंसर ना होवे शुगर ना होवे यदि जिंदगी च कोई इनू बीमारी ना लगे। जे बीमार है तो शिफा मिल जाए, बेरोजगार है तो हलाल की रोजी मिल जाए, परेशान है तो परेशानी दूर हो जाए। मक्के ते मदीने दी रब सैर करा दे वे। आवाज आए मक्के ते मदीने दी माशाअल्लाह भाई मक्के ते मदीने दी रब सैर करा दे वे। घर अपना ते आका दा मुड़ मुड़ के विखा दे वे। घर अपना ते आका दा घर अपना ते आका दा मुड़ मुड़ के। अच्छा कुछ साथी इंज दे बैठे ने जेडे आप नहीं बोलते ते वो दूजे वाल वेखदे ने भी ये बोलदा है कि नहीं। ते मैं सारे ना वेख रहा ते मैं ना किसी का नहीं लैना ते इशारा भी किसी ने करना। वैसे वो समझ गए ने जेडे दूजे वाल वेखदे ने ते आप। मक्के ते मदीने दी घर अपना ते आका दा मुड़ मुड़ के तेरे दर उत्ते झुक झुक के हर दम मैं करा सजदे। तेरे दर उत्ते झुक झुक के हर दम मैं करा सजदे। महबूब दे रोज़े ते रब सलवात पढ़ा दे वे। महबूब दे रोज़े ते रब सलवात। रब्बा सुन ले दुआ साडी। अल्लाह जड़े उच्ची आमीन कवन जिवें वहाबी नमाज कहंदे ने जल्दी जल्दी दुआ कबूल हो जाए ताकि मेरे वहाबी दोस्तों को पता लग जाए भाई इन्होंने आमीन आउंदी है पूरी चट नहीं। अल्लाह तुहानू मक्के ले जाए, अल्लाह मदीने ले जाए। हर बंदे दे दिल दी तमन्ना है
اللہ سانو مدینے لے جائے ہر بندہ دعا کر دے مدینے دا ذکر سن کے رو پہندا ہے مدینے والے دا ذکر کریے عاشق دیاں اکھاں چھم چھم برسدیاں نے مدینے دے بازاراں دا ذکر آوے عاشق تڑپ جاندا ہے مسجد نبوی دے میناراں دا ذکر آوے عاشق تڑپ جاندا ہے احد پہاڑ دا ذکر آوے عاشق تڑپ جاندا ہے بدر دا ذکر آوے عاشق تڑپ جاندا ہے احد دا ذکر آوے عاشق تڑپ جاندا ہے میرے محمد دے ابو بکر دا ذکر آوے عاشق تڑپ جاندے میرے نبی دے عمر دا ذکر آوے دیوانہ تڑپ جاندے میرے آقا دے عثمان دا ذکر آوے دیوانہ تڑپ جاندے میرے آقا دے علی دا ذکر آوے دیوانہ تڑپ جاندے میرے آقا دے حسن دا ذکر آوے دیوانہ تڑپ جاندے میرے نبی دے حسین دا ذکر آوے دیوانہ تڑپ جاندے ایو ہی کہندے کہ میں میرے محبوب دے حسن و حسین دی صورت سن کے اللہ میں نو گلیاں بھی کھا دے جنہ گلیاں وچ میرا محمد انہ دو شہزادیاں نو موڑیاں تے چک کے اللہ میں نو غار بھی کھا دے جس غار دی 3 میل دی چڑھائی وچ ابو بکر میرے سونے نو موڑیاں تے چک کے اللہ او غار دی اندر زیارت کرا دے جتے 3 راتاں صدیق سب دے ڈنگ کھاندا رہا پر محمد دے دیدار دی لطف اٹھاندا رہا ایو ہی کہندا رہا دید تیری جے پانی منگے تے میں خوہ جوان دے گیڑا کر دے سونیا اے جی کر دے سونیا تینو گود بٹھا کے میں درد پرانے چھیڑا کیونکہ تو بیلی تے سب جگ بیلی تے ان بیلی وی بیلی یاراں باج محمد بخشا اے سنی پئی یہ حویلی باغ بہاراں اے باغ بہاراں اتے گلزاراں کاری یار ملل دکھ جانے ہزاراں تے میں شکر کراں لکھ واری ہر کوئی بیلی چنگے بڑھاندا ہے ہر کوئی یاریاں چنگیاں نال آندا ہے پہلے چک کر دے اے میرے نال یار چنگا لگے گا کہ نہیں تو چن کے یار بناویں تیرے چنو وچ غلطی ہو سکتی ہے میں چن کے یار بناواں میرے چنن وچ غلطی ہو سکتی ہے کہ جس محمد نو یار اللہ چن چن کے دیتے نے میرے نبی نو اللہ نے چہرہ بھی چن کے دیتا ہے زلفاں بھی چن کے دیتیاں نے پلکاں بھی چن کے دیتیاں نے میرے نبی نو تاج بھی چن کے ملے آئے معراج بھی چن کے ملے آئے مزاج بھی چن کے ملے آئے میلاد بھی چن کے ملے آئے سینہ پسینہ تے مکہ مدینہ بھی چن کے ملے آئے خلوت تے جلوت بھی چنی ہوئی ہے صدیق بھی چنیا ہویا ہے عمر بھی چنیا ہویا ہے عثمان علی بھی چنیا ہویا ہے طلحہ زبیر بھی چنیا ہویا ہے سعد و سعید بھی چنیا ہویا ہے معاویہ بھی چنیا ہویا ہے نواسے بھی چنے ہوئے نے بیویاں بھی چنیا ہویا نے بیٹیاں بھی چنیا ہویا نے میرے مصطفیٰ دی زندگی دا ایک ایک لمحہ بھی خدا چنیا ہے یار بھی خدا چنے نے سسرال بھی خدا چنے نے داماد بھی خدا چنے نے رب دے چنے غلط نہیں ہو سکتے آکھو
رب دے چنیاں چ کوئی عیب نہیں ہو سکدا رب دے چنیاں وچ کوئی شک نہیں ہو سکدا رب دے چنے دغا باز نہیں ہوندے رب دے چنے بے وفا نہیں ہوندے اے جو وجہ اللہ نے اپنے نبی نو جڑے یار دتے نے تابعدار دتے نے غم گسار دتے نے پہرے دار دتے نے پیارے یار دتے نے اگ دے انگاریاں تے لیٹ کے بھی یاری محمد نال نہیں توڑی ہاتھ گڑیاں پا کے بھی یاری مصطفیٰ نال نہیں توڑی بچے جبا کروا کے بھی یاری مصطفیٰ نال نہیں توڑی حتیٰ کہ زندگی دے جسم دے ٹکڑے ٹکڑے کروا لینے پر کل بھی محمد دے نال رہنے کوئی میرے نبی پاک نال یاری لا کے کسے توڑی اچھا بھی 1446 سال گزر گئے علماء بیٹھے نے سٹے انہوں کو چلو آج بھی پتہ لگ جائے نا کہ فلاں جگہ تے حضور دی کسے بندے گستاخی کیتی ہے وہ گھر مان کو چھڑ نہیں جائے گا کہ میں جاواں کہ نہیں وہ اپنے پیون نے پوچھے گا ابو جی فلاں جگہ تے حضور دی گستاخی ہو گئی ہے کی خیال ہے میں جاواں گا کہ نہیں وہ آکھے گا گھر جاواں گا دیر ہو جائے گی اتھوں ہی دوڑے گا کیوں اتنا باپ پیارا نہیں جتنا مصطفیٰ پیارا ہے اتنی اولاد پیاری نہیں جتنا مصطفیٰ پیارا ہے اور یہ سبق بھی اسی صحابہ کو لے حضرت عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اپنے باپ نو کہنے لگے سیدنا صدیق اکبر نو ابو جی تو انو ایک دل چسپ جی گل نہ سنا ماں جی بیٹا سنا فرمایا فلاں جنگ دے موقع تے بدر دے موقع تے میں آیا سا ہونا والوں تے تسی سو اینا والوں میری تلوار دی زد تھلے تسی آئے تے میں اختیار رکھدا سا کہ تو انہوں قتل کر دیاں لیکن میں باب سمجھ کے چھڑ دیتا اگو سیدنا صدیق اکبر بولے وہ سکتا تو تے پیو سمجھ کے میں نے چھڑ دیتا سی نا پیدا کرن والے رب دی قسم ہے کہ تو میری تلوار دی زیادہ تھلے آ جاندہ میں پتر سمجھ کے نہ چھڑ دا حضور دا بے ادب سمجھ کے قتل کر دیندہ کوئی بندہ جیو جاوی ہوئے گناہگار تو گناہگار بندہ بھی حضور دی توہین برداشت نہیں کرتا ایک غزوے دے موقع تے عبداللہ بن عبی رئیس المنافقین وہ بھی نال سی تے ایک مہاجر اور ایک انصاری دی آپس وچ کسی گل تو میں ہو گئی یعنی تھوڑی جی تکرار ہو گئی تے منافق دا کم ہوندہ ہے جلدی تے تیل پانا منافق کدی بھی صلح نہیں کروانا وہ کہتا اللہ کرے بے لڑائی اور ودے انہیں آکے انصاریاں اے نہ مہاجران اور کھواؤ پلاؤ اور انہاں نہ رشتہ داریاں کرو آئی توڑے سامنے اکھاں کٹ دینے تے نالی کہن لگا مدینے پہنچن دے مینو عزت والے لوگ نعوذ باللہ ذلیل لوگانو مدینے جو کٹ دینگے حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ ایک کم سن صحابی سی اٹھ کے حضور کل جا کے چلے گئے اکھاں جو آنسو جاری ہو گئے آقا عبداللہ بن عبی نے آج انی بڑی گل کر دیتی ہے میں چونکہ کم عمران میں کمزور سا میں تلوار نالو دی گردن نہیں اڑا سکیا آقا پر دکھ بڑا لگائے کہ جڑا توڑی توہین کرے توڑے یاران دی توہین کرے ایدہ مانا اے وے جدو کوئی حضور تے یاران دی توہین کر دے مومنانو دکھ بڑا لگ دائے جدو کوئی حضور تے یاران دی تعریف کر دے ادھو مومنانو خوشی بھی آنکھوں نہ یار حضور دا ذکر ہو رہا ہے تو انہوں خوشی ہو رہی ہے حضور نے فرمایا کوئی گل نہیں میں ہونے بلا لینا وہ کڑا دور ہے ادھر آ بھی عبداللہ آگئے فرمایا تو آکی یہ گل انہیں قسمہ چکیاں
تے منافق دی علامت حضور نے یہ بیان فرمائی ہے جڑا گل گل تے قسم چکے. ویسے آج کل اسما قسم نہیں چکتے، ویسے ہمیں کہنا ہے جی تیرے سر دی قسم، یہ بھی قسم جے تیرے سر دی قسم، مینو تیری قسم. واہ بھائی واہ، یہ حجر اسود ہے جی دی قسم پہ چکنا ہے. مینو غازی عباس دی قسم، صدقے بھائی تیرے، مینو پیر حسین دے گھوڑے دی قسم. قسمہ دا سلاب آیا ہے ہر گل تے قسم. اے مومن بندہ بولے نا تو انہوں قسمہ دی لوڑ نہیں پیندی، بندے چہرہ پڑھ لیندے نے یہ سچ بولدا ہے. مومن جھوٹ بولدا ہی نہیں. انہیں کہا جی میں قسم چک کے کہنا بھلا میں گل کر سکنا، مکر گیا. ادھرو اے مکریا، ادھرو حضور نے حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ ڈانٹیا. قبیلے دے سردار دے اتے تو بہتان لا دیتے، تینوں یہ گل نہیں سی کرنی چاہی دی. حضرت زید سیڈ تے ہو گئے تے کال ملا لئی کہ دے نال. اوہ بولو یار، چلو آج بھگتو پھر نہ سدیا جے کہ دے نال. اتھے ہی بڑیاں کالاں ملائیاں جاندیاں نے، بڑے پیکج لے جاندے نے. اے ٹیلی نارے حالانکہ اللہ دی مارے، اے جائزے بالکل نجائزے، اے وارے بالکل فارغے، اے زونگے جھوٹا ٹونگے، اے یوے ویسے ہی فوے. کال ملاؤ دوسری لین تے مصروف، کال ملاؤ سسٹم اس نمبر کی شناخت نہیں کر رہا. کال ملاؤ آپ کا مطلوبہ نمبر اس وقت بند ہے. کال ملاؤ آپ کا مطلوبہ نمبر کسی کے استعمال میں نہیں، چھٹی کرو. میں نو ایمرجنسی پئی ہے، شاہ صاحب نے فون کرنا ہے، مولوی صاحب کتے پہنچے نہیں. ابو بی بی کہن دیئے بھئی کال ملائی نہیں جا سکتا. فرمایا بڑیاں کالا ملائیاں نہیں. اللہ کہندہ ہے ایک ویری میری قدرت والی اکسٹینج وچ بھی پیکج لا، ایک ویری ادھر بھی کال ملا. اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم. کال ملا انہ هو السمیع البصیر امن یجیب المضطر اذا دعا ادعونی استجب لکم. کال ملا ذرا میری قدرت والے ایکسٹینج دے اندر کدی بیزی نہیں ملے گی. اے نہیں ہے کہ بھئی اللہ آکھے بے پنجابی آلوں نے منگن دے، پہلے وٹوانوں منگن دے، بلوچہ تو چپ کر دے، بلوچ مانگ لائے، وٹو صاحب تو سی چپ کرو تے، رانا صاحب تو سی چپ کرو تے فلانا. نہیں نہیں نہیں، عربی آلے نے منگن دے ہوتے نہیں. اللہ فرماندہ ہے ساریاں اپنے اپنی بولیاں اکے تھاں تے کٹھے ہو کے منگ لو، میں سارے ہاں دی سمجھاں گا بھی سناں گا بھی تے جو منگ دے نے. وہ کون ہے؟ آنکھو نا یار. کیڑی رات نو کالے پتھر تے ٹر دی ہوئے، کسے نو کی پتا کی جا رہے. اللہ فرماندے نے ٹر دی کیڑی نو بھی ویکھ لینا، او دے پیران دی آواز بھی سن لینا تے او دے پیران دی لکیر بھی میں. او کون ہے؟ اللہ دا نام میرے خیال حولے لین دے، کو مسئلہ بڑے ہیں ایسے. آکھو جنہاں نو اللہ پیدا کیتا ہے تے جڑے اللہ دا کھاندے ہو او ذرا آکھو تھوڑا جا اور دور لاؤ. آکھو گے تے حضرت سلطان باؤ دا شعر پڑھیں گا، اگلے سال تک خوشبو محسوس کرو گے. آکھو تے تاں ایک ویری پھر تے چوتھی ویری ذرا حیدری مزاج چھے. اللہ بھی اللہ
चंबे दी बूटी ते मुर्शिद मन मेरे विच लाई तंदूर ते हड्डां दा बालन असी हावां नाल तपाया गत गत मुकियां कीते पेड़े उत इश्क पले थुण लाया तन दी हांडी मन दा सालन उत लूण सबर दा पाया गुलाम खरीदा मैं सारा ही तेरा तेनू अजे यकीन नहीं आया जीवे मुर्शिद अजीबे मुर्शिद कामिल बाहो ते जिन्ने बुटी लाई फिर जड़े अल्लाह दे वलियां दे मुनकर ओ ना बोलो जड़े अल्लाह दे वलियां दे दीवाने ओ बोलो हजरत ज़ैद ने काल मिलाई क्यों खज्जल ते ख्वार हो के फिर के थक के आ जाते हो कदी गां दे थल्लों ते कदी गां दे हो तो कदी आओ रब नाल काल मिला लो अल्लाह गल मेरी नहीं अगर आज तेरे नबी पाक दी इस गल ते मोहर लग गई तो क़यामत तक दलील बन जाएगी सहाबा भी गलत फहमी करते सन अल्लाह ने गल की है तेरे नबी दे सामने कसम चुक के सच्चा हो गया है हालांकि तेनू पता है इन्हें बेअदबी की है मैं सहाबी हाँ ते सहाबी झूठ नहीं बोलदा मोमिन कदी झूठ बोलो ना तुसी नहीं बोलते मैं सुनिया तुहाडे पिंड दी बड़ी बड़ी तारीफ सुनी है भी तुहाडे पिंड वाले झूठ बोलते ही नहीं ते सच दे नेड़े नहीं जाते अल्लाह तुहानू सलामत रखे मैं भी इथों दे रहन वाला पंजाब दा पता है ना गल गल ते गाल भी करनी है ते झूठ भी
جھوٹ دا نام سی رکھیا گپ، ایویں گپ ماری ہے۔ قرآن کہندا ہے لعنت اللہ علی الکاذبین، یہ کہندا میں گپ ماری۔ زبان پاک رکھو، یا اللہ ہن تو کچھ کر۔ اللہ فرماندا ہے جبریل دوڑ کے جا، میرے نبی نو جا کے دستے سونیا اے جدو منافق تیرے کول آندے نے تے بہتیاں قسماں چک چک کے اڈیاں چک چک کے تیرے نال گلاں کردے نے، یہ سارے بہتیاں قسماں کھان والے جھوٹے نے، میں گواہی دینا وا تو بھی سچا ہے، تیرے یار بھی سچے نے۔ اے بیٹا شہزادہ جڑا موبائل تے نا، اللہ تینے خوش رکھے بیٹا، اگر کوئی پریشانی ہے تو خدا تیرے پریشانی دور کرے۔ مسجد کی قربانی دے بکر تعالیٰ سر سٹ کے نہیں بیٹھنا بیٹا، آگے ہو جا تھوڑا آگے ہو جا۔ اسا مولوی ہنیرے وچ حلوہ ویکھ لینے ہیں، ایڈے روشنی چ بندہ نظر نہیں آئے گا۔ توجہ ہے تو اڈی بھائی؟ ہاں میرا مصطفیٰ بھی سچا ہے تے حضور دا صدیق بھی، بولو بولو، عمر بھی، عثمان بھی، علی بھی، طلحہ بھی، زبیر بھی، سعد بھی، سعید بھی، ابو ہریرہ بھی، حنزلہ بھی، خزیمہ بھی، حذیفہ بھی، حسن بھی، حسین بھی، کھل کے بولو مہاجرین بھی، انصار بھی، جڑے میرے نبی دے نال بدر گئے وہ سارے صحابہ بھی، جڑے احد گئے وہ بھی، جڑے خیبر میں حضور دے نال گئے وہ بھی، جنہ میرے نبی دے پیچھے پڑھیاں وہ بھی، جنہ میرے محمد دیاں تقریراں سنیاں وہ بھی، جڑے بستر تے ستے وہ بھی، جڑے نال ٹرے وہ بھی، ہن اچھی بولی تے جڑے آج بھی نبی دے نال ستے نے او یار بھی۔ سونے آئے بک بک کر دینے منافق نے قسمہ چوک کے تینوں کہنے جیسی نہیں گل کی تھی، میں سنی ہے بکواس کی تھی ہے، لیکن جڑی گل میں کرنا چاہتا سا اسے عبداللہ بن عبی دا بیٹا او دا نام بھی عبداللہ سی، سچا سچا پکا مومن صحابی سی۔ انہوں جو تو پتہ لگا ہے نا کہ میرے ابو نے نبی دی توہین کیتی ہے اور نبی دی جماعت دی توہین کیتی ہے۔ توجہ بھائی شہزادے ہو، او بھائی او شہزادے ہو، ہیلو اوے بریام شاباش پتر تیرے میرے بال بیک بیٹا ساری تقریر تے بڑا کھراک پکر آگے ہو جاؤ نہیں تو میں اتھے آ جانا۔ کرکٹ ہوئے تو توڑی کمر درد نہیں ہوندی، مسیح ترے مولوی نے بیک کے توڑی ترکے لئے پیڑ پہ گئے، اے ٹوپی آلے بیٹا یا باہر ٹور جائے جا گلہ نہ کرے۔ شیطان بڑا نام مراد ہے، یقین جانو ہو سکے یہ ایڈی اچھی تقریر پہ ہوندی ہے تے بڑے ذوق نال سن دے پہنے کسی نے اپنا نمائندہ بنا کے بھیجا۔ حضرت عبداللہ نے پتہ لگا میرے باپ نے توہین کی تھی حضور دی جماعت دی۔ مدینے دے راستے کھڑے ہو رہا جڑا راستہ مدینے میں جا رہے ہیں، کیوں کھڑا ہے؟ بس میں کھڑا نہیں، انی دیر نو آ گیا عبداللہ بن عبی، اونٹ تے سوار ہو کے پکڑیا، اونٹ نو بٹھایا، باپ دا گرے بہن پکڑیا، پکڑ کے زمین تے لٹایا تے او دی گردن تے رکھی تلوار، توڑ تے تلوار رکھ کے آکھیا کی آکھیا سی حضور نو توہین کی تھی میرے نبی دی، بڑی توجہ نال گل۔ حضرت ابو بکر آئے چھڑ دے یار نہیں چھڑنا، عمر آئے چھڑ دے یار نہیں چھڑنا، اینی دیر نو حضور آ گئے۔ حضور آکھو حضور، آواز نہیں آئی حضور آکھو حضور، حضور کل نبیان دا شاہ آیا ہے، کل نبیان دا شاہ آیا ہے، شکر کے ساوچ سا آیا ہے،
نبیاں پڑھو سارے کل نبیاں دا شاہ آیا ہے شکر کے ساوچ بس گنگا نہ بولے باقی ہر کوئی بولے کل نبیاں دا شاہ آیا ہے شکر کے ساوچ سا آیا ہے شکر کے ساوچ سا آیا ہے پاک محمد رب سونے دا پاک محمد رب سونے دا بن کے آپ گواہ آیا ہے بن کے آپ گواہ آیا ہے شکر کے ساوچ شکر کے ساوچ سا آیا ہے مدت تروں دیاں بیٹیاں ہوتے مدت تروں دیاں بیٹیاں ہوتے کرم دی کرن نگاہ آیا ہے شکر کے ساوچ ایک میں تنہوں گال دس دے حضرت شاہ صاحب دی موجودگی جدو کو سید بیٹھ ہوئے تو میرا دل بڑا خوش ہوں ہے کیونکہ ایسی آل رسول دی عزت بڑی کرنے ہیں ان عزت کرنے ہیں کہ نماز ویچ بھی انہوں نے باہر نہیں کٹ دے یقین آل رسول دی ان عزت کرنے آکے ایک بتا میں کہنا کہا تُسی یہ اہل بیعت انہیں نہیں مندے میں کو چبل جہان دیا ساڑھی تے نماز نہیں ہوں دی جو تک انہیں تے درود نہ پڑھ لئی ہے تو کہنا مندے نہیں میں نے کہنا کہا تو حسین نو نہیں مندے میں کہا سبحان اللہ بھی تیری مندے اسی نہیں شکل تیری نہیں رل دی اچھا بعض بندے نا میں اختلافی گل کدی بھی نہیں کی تھی میری عادت بھی نہیں ڈالے جیتے انہیں دیاڑی لگ جائے پھر میں دماغ خراب ہے میں اللہ تو انہوں خوش رکھے تو انہوں پتہ لگ گیا ابھی میں اختلافی گل نہیں کرتا ویسے میں انہوں حیدری ہون تے شاہ جی شخص کوئی توڑا کسمی گرامی محمد دل شاہ زیاد صاحب اشتہار تو توڑا نہ لکھے چلو جڑا ہو بھی دل شاہ بھئی سانو حیدر صدیقی تے اسی ہیں ہی فاروقی اسی ضرور ہیں عثمانی بھی ضرور ہیں پر سانو خدا دی قسم اپنے آپ تے حیدری ہون تے شک کوئی نہیں اسی پکے حیدری ایسی گل کریں گا توڑا ایمان تازہ ہو جائے گا کیوں جدو بھی کسی نے سانو ویک کے آکھیا نا سانو ہی ویک کے آکھیا یا علی کی ہو گیا جی سانو ویک کے لوگ کی کہنے یا علی میں نے میرے دے بچے لڈو ہون تیرے موت پاواں کیوں وہ تینوں پتہ لگ گیا ہے نبی حیدری انج دی ہوندے نے پاجی ایسا تو تانوں ویک کدی یا علی نے آکھیا کیوں سانو یاد جو نہیں ہوندا شکر رلے تو تاں آکھی نہیں جی تسی حسین نو نہیں مندے میں کہتے بیٹھ کے میں حسین دی شان ایک دو بشرے پڑھ دینا یہ تیری ولدیت ٹھیک ہوئی تو آکھے گا من دے تے جی ولدیت ہی غائب ہوئے تو پھر تیرے تے شکوہ پڑھتا ہی نہیں ہے درد خون مقدس دی تصویر دا نام حسین میں پڑھتا ہی نہیں ہے درد خون مقدس دی تصویر دا نام حسین زہرا دے شیر مبارک دی تاثیر دا نام حسین نانے دے سونے سپنے دی تعبیر دا نام حسین سانو ظالم تو نہیں ڈر لگدا ساڑے پیر دا نام حسین سانو ظالم تو نہیں ڈر لگدا ساڑے پیر دا نام
حسین کیونکہ ہندیاں نے پھلاں دیاں کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن کئی تک انہاں دی رنگت نو ہو جاندے پھلاں دے فین دو پھل دنیا وچ انج دے بھی نے جڑے میرے نبی دے دل دا چین ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین یہ جنہ دا ایمان تازہ ہے نا ذکر اہل بیت سن کے او ذرا مدینے دے باہر حضرت عبداللہ نے اپنے باپ دی تون تے رکھی ہوئی ہے تلوار حضور آ گئے کی گل ہے عبداللہ سونے آئے نے توڑی تو ہین کیتی ہے یہ تون نہ لاوا حضور فرمان لگے بھی تیری غیرت دا تقاضا ہے انہوں مار چھڑو میری رحمت کہن دیئے چھڑ دے یار اچھا آقا تسی روکی ہے میں نہیں ماردا پر ایک شرط چھڑاں گا جیسے اسی کسی دی گل کریے نا تو گل انہیں چنگی نہ لگے ایسے کہنے اپنے الفاظ واپس لو حالانکہ منہ چو گل نکلی اپنے الفاظ واپس لو لیکن حضرت عبداللہ نے یہ نہیں کیا اپنے الفاظ واپس لے انہوں نے کہا الفاظ بدلے الفاظ واپس نہیں لینے میرا پیو الفاظ بدلے کیوں کی آنکھاں تلے پہ ہوئے آنے کڑ کے انہیں مارن لگے فرمایا ایتھے پیا اعلان کر میں ذلیلہ محمد عزتاں والا ہے میں ذلیلہ محمد عزتاں والا ہے پھر میں نو کہہ لین دے پیار نبی سے کرنے والے کل بھی تھے اور آج بھی ہیں اگر میں سچ کہہ رہا ہوں تو چپ نہیں رہنا پیار نبی سے کرنے والے کل بھی تھے اور آج بھی ہیں آواز آئے پیار نبی سے کرنے والے پیار نبی سے کرنے والے کل بھی تھے اور آج بھی ہیں ان کے نام پہ مرنے والے کل بھی تھے اور آج بھی ہیں ان کے نام پہ مرنے والے کیونکہ محبوبات نکتہ چینی محبوبات شاہ جی توڑا نام صبغت اللہ واہ جنت رنگی اللہ دا چڑھے آؤ وہ بھی احسن شاہ جی یہ تو انہوں ہدیہ کر رہے ہیں تاکہ تو انہوں صدقہ لگتا ہے یہ سید عجیب نے یہ صدقہ لے نہیں سکتے صدقہ دے سکتے ہاں زندہ بات کیا بات ہے شاہ جی کیا بات ہے بزرگو لٹ لیا جے گل کہہ کے پر انہاں دا صدقہ کھائی آؤ تے ہدیہ دیتی آؤ وہ صرف کھاتی نہ جاؤ ہے توجہ توڑی بھائی بھائی جی صدقہ کھائیے نا انہوں کوئی دیدہ بھی ہے اللہ محبوبات اس میں گرامی حاجی اکرم گل بھی تکرم کی تھی ہے نا میں نے پنگے پتا سی کہ حاجی ضرور ہونے کیونکہ انجی دی گل پر حاجی کر دینے نا اللہ سارے انہوں حاج کرا تھا اگلے سال سارے حاجی بن کے آکھن ایسی انجی کرتے انہیں محبوبات نکتہ چینی جڑا کرن تو باز نہیں ہوندہ محبوبات حضرت میرے والوے کھو آ گئے نے مجھے پتا توڑا پیار ہے انہاں نال پر جاری میرے نال بھی لا لو پر دل بڑا عجیب ہے دل کدے کدے لگتا ہے اگو شاہد ہوئے مولانا شاہد عمران عارفی صاحب نو بیک کے دل اب مولوی اب بہ جاؤ صوفیو دسو یار تسی کدی کامیاب نہیں ہونا
پاکستانی قوم نے نہیں کامیاب ہونا کیوں؟ جڑا کرسی تے بیٹھو انہیں برداشت نہیں کر دے. آؤ میری جان، آؤ مولانا، ماشاءاللہ توڑے آن ڈالی میری جان چھٹی. آجو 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 ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. اچھا بھی جنہوں حضرت نوے کی خوشی ہوئی ہے سبحان اللہ کی. ایک بری پھر آکھے ماشاءاللہ ماشاءاللہ. اے دیکھیں نہیں کوئی ملاقات ہون لگ پئی اپنے ماشاءاللہ. اے پنڈ بڑی خوش قسمت ہے ماشاءاللہ جنہیں ساڑی ملاقات کرائی ہے. کوئی نہیں آجے تے مائیاں کمپنی دی مشہوری واسطے اگلے سال تو سے میں نو اٹھ کے ملو گے. آج تے میں آیا کمپنی دی مشہوری واسطے اے پرانے نے. اچھا بھی جدی گل کہہ رہے ہیں کہ چھڑ دی بس کری صحیح دسنا. میں ویسے نہیں بھی اپنے وارڈ دے موڑ میں منگنا. محبوبہ تے نکتہ چینی محبوبہ تے توڑے سیلی نکل گئے. میں تنہوں اگے آکھیا جدو مہمان آ جائے نا تو پھر میرے جیسے معذور والوں کو میں دائی. محبوبہ تے نکتہ چینی جڑا کرن تو باز نہیں آندا اصل منافق جانی اسنو ایویں جھوٹے پیار جتاؤندا. سانو دسیا عشق دے مبتی جڑا مڑ مڑ کے فرماؤندا آدم جتھے دل لگ جاوے اتے عیب نظر نہیں آندا. فرمایا اے الفاظ بدلے. آنکھیں میرے تو بڑا ذلیل کوئی نہیں، محمد تو بڑا عزت والا کوئی نہیں. اس اپنے الفاظ بدل دیتے کہنے لگا غلطی ہو گئی ہے میں ذلیل ہوں، محمد عزت والا ہے تے او دی جماعت بھی عزت والی ہے. میں عرض کر رہا سا ہر بندے دی تمنا خواہش ہوندی ہے اسی مدینے جائیے. مدینے کیے قسمت نے گر ساتھ دیا تو شہر مدینے جانا ہے. قسمت نے گر ساتھ دیا تو شہر مدینے جانا ہے. گنبد خضرا کے جلووں سے شیشہ دل چمکانا ہے. قسمت نے گر ساتھ دیا تو شہر مدینے جانا ہے. دیتا ہے قرآن گواہی ہے حکم رحمان یہی. دیتا ہے قرآن گواہی ہے حکم رحمان یہی. تھام لو دامن میرے نبی کا جس نے جنت جانا ہے. تھام لو دامن میرے نبی کا جس نے جنت جانا ہے. قبر میں آئیں گے جب فرشتے کہہ دیں گے سرکار میرے. قبر میں آئیں گے جب فرشتے کہہ دیں گے سرکار میرے. آرام سے سونے دو اس کو یہ تو میرا دیوانہ ہے. اکے ہوتی حضور نے یہ تمانا ہے اللہ نے میرے محبوب دے ذکر نو اتنا بلند کر دیتا ہے کہ جمیں دن گزردہ جا رہے ہیں میرے نبی دے ذکر نو بلندیاں ملدیاں جا رہی ہیں. قیامت تک حضور دا ذکر بلند ہوندہ رہے گا. کیوں؟ یہ دے ذکر نو اللہ نے آکھیا سونے اساں تیرا ذکر تیرے واسطے بلند کر دیتا ہے. مولانا تشریف لے آئے نے زمانہ بڑے شوق سے سن رہا تھا. ہم ہی سو گئے داستان کہتے کہتے زندگی باقی ملاقات